الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین آمنہ دے در یتیم میرے اور تساں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے صاحبو اور عزیز ساتھیو، جس طرح کہ تسی میرے تو قبل شاعر اسلام محترم جناب حضرت مولانا حافظ سلمان ربانی صاحب اللہ پاک میرے اس بھائی دی عمر دے اندر برکت عطا فرمائے۔ ماشاءاللہ بہت ہی پیاری آواز دے نال بہت خوبصورت انداز دے نال نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم بیان کر رہے سے، انہاں تو بعد میرے بھائی محمد احمد صاحب ماشاءاللہ بڑا جاندار بیان کیتا ہے۔ انشاءاللہ میرے تو بعد بھی علماء کرام اپنے اپنے خیالات دا اظہار فرمان دے۔ میرے بھائی مولانا احمد حسن ڈوگر صاحب اور انہاں دے دوسرے بھائی جنہاں نے اس پروگرام دا انعقاد کیتا اور دیگر انتظامیہ مولانا قاری قدرت اللہ صاحب، اللہ انہاں ساریاں دیاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرما کے اس پروگرام نو ساڈے سب دے واسطے ذریعہ نجات بنائے۔ میرے بھائی میرے برادر، بچہ جدو پیدا ہوندا ہے کسے دی تربیت او دا باپ کردا ہے،
کسے دی تربیت او دی والدہ کر دیے، کسے دی تربیت او دے نانکے دادکے کر دے نے، او دی تربیت دے اندر کیتے نہ کیتے کوئی نہ کوئی کمی ضرور رہ جاندی ہے۔ آمنہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ایسی ہے کہ جنہ دی تربیت کیتی ہے تے خود عرش والے خدا نے کیتی ہے، یا انج کہہ لو جدی تربیت کیتی جا رہی ہے او محمد مصطفیٰ ہون علیہ السلام تے تربیت کرنے والا خود عرش والا خدا ہوئے تے کیتے کوئی کمی رہ سکتی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی بچپن تو لے کے لڑکپن تک، لڑکپن تو لے کے جوانی تک، بڑھاپے تک آپ دی جتنی بھی زندگی ہے، میرے پاک پیغمبر دی مکی زندگی ہوئے، مدنی زندگی ہوئے، نبوت تو پہلا دی زندگی ہوئے یا بعد دی ہوئے، جڑی نبوت تو پہلا دی زندگی میرے پاک پیغمبر علیہ السلام دی اللہ دے نبی نے 40 سال مکے دے اندر گزارے۔ انہاں 40 سالاں دے اندر نہ میرے پاک پیغمبر علیہ السلام نے رب دا قرآن سنایا، نہ رب دی توحید دا اعلان کیتا۔ وجہ کیے حالے تک اللہ نے نبوت نہیں عطا کی تھی۔ سارے مکے والے میرے پاک پیغمبر نو صادق کہہ رہے نے، امین کہہ رہے نے، آپ دیاں تعریفاں کر دے نہیں تھک دے۔ اے 40 سال گزرن تو بعد اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام تے صرف نبوت ہی نہیں بلکہ ختم نبوت دا تاج میرے پاک پیغمبر دے سر پاک تے رکھ دیتا۔ میرے نبی علیہ السلام اپنی امت دے سامنے، اپنے صحابہ دے سامنے اللہ دے نبی بن کے آئے۔ میرے نبی علیہ السلام بحثیت رہبر، بحثیت رہنما، پیشوا اللہ دے نبی بن کے آئے۔ میرے نبی علیہ السلام نے اپنی امت دے سامنے، آقا علیہ السلام نے اپنے صحابہ دے سامنے میرے نبی نے بیٹھ کے دکھایا، آمنہ دے در یتیم نے کھڑے ہو کے دکھایا، میرے پاک پیغمبر علیہ السلام نے کھانا کھا کے دکھایا، اللہ دے نبی علیہ السلام نے پہن کے دکھایا، حضور علیہ السلام نے شادیاں کر کے دکھائیاں، میرے نبی علیہ السلام نے، آقا علیہ السلام نے ہنس کے دکھایا تے رو کے دکھایا۔ آج دا میرا موضوع جو مولانا احمد حسن ڈوگر صاحب نے میرے ذمہ لگایا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو، اللہ دے نبی علیہ السلام دے پیارے آنسو۔ میں کوشش کراں گا کہ اپنی گفتگو نو ایدہ ارد گردی محدود رکھ سکاں۔ میرے بھائی، میرے نبی علیہ السلام دی جتنی زندگی ہے، آپ دا کھانا، آپ دا پینا، آپ دا بیٹھنا، آپ دا مسکرانا اور میرے نبی علیہ السلام دا آنسو بہانا امت واسطے کامل ترین تے بہترین نمونہ ہے۔ کیوں اللہ دے قرآن نے اعلان فرمایا، رب العالمین فرماندے نے اپنے پاک کلام قرآن مجید دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، کہہ دیو سبحان اللہ، قرآن سن کے لہلہا جایا کرو، تڑپ جایا کرو۔ اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، اے دنیا جہان دے لوگو، دنیا جہان دے اندر زندگیاں بسر کرنے والو، اے دنیا دی زندگی تے اوکھی سوکھی گزری جانی ہے، اے میرے پاک پیغمبر دی ختم نبوت دا اعلان کرنے والو، اپنی زندگی
زندگی نو میرے پاک پیغمبر دی زندگی دے مطابق گزارو، اپنی زندگی نو میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی دے مطابق گزارو، آپ دی سنت دے مطابق گزارو۔ میرے نبی علیہ السلام نے اللہ رب العالمین نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ میرے نبی علیہ السلام دے بارے اللہ رب العالمین فرما رہے ہیں اے دنیا جان دیو لوگو اپنی زندگی نو میرے نبی علیہ السلام دی زندگی دے مطابق گزارو۔ میرے نبی علیہ السلام دی زندگی نو اپنے واسطے نمونہ بنا لو۔ ویسے تے رب دے قرآن نے اللہ رب العالمین نے میرے نبی علیہ السلام دی زندگی دا ہر گوشہ اپنے قرآن دے اندر ذکر کر چھڑیا۔ اللہ دے نبی علیہ السلام دا کردار دیکھ لئیے، میرے نبی علیہ السلام دا کردار سب تو اعلیٰ، میرے آقا علیہ السلام دے اخلاق کریمانہ دا تذکرہ کیتا جائے سب تو اعلیٰ سب تو بہتر، میرے نبی علیہ السلام دی شان دا تذکرہ کیتا جائے سب تو اعلیٰ تے بہتر۔ میرے نبی علیہ السلام نے کس موقع دے اندر کس مقام دے اندر اپنی مبارک اکھاں دے وچوں آنسو بہا کے امت دے سامنے دکھائے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی میرے برادر آنسو ہر انسان دی آنکھ وچوں بہ نکلدا ہے، آنسو میری آنکھ وچوں بھی نکلدا ہے، آنسو تیری آنکھ دے وچوں بھی بہ نکلدا ہے، آنسو امیر لوگاں دی آنکھاں وچوں بھی گردے نے، غریب دی آنکھ وچوں بھی بہ نکلدے نے۔ آنسو میرے بھائی ساڈا آنسو ڈگدا راہ جاندیاں کسے بازار وچ گر جاندا ہے، ساڈا آنسو ڈگدا راہ جاندیاں کسے دکان تے کھڑیاں ڈگ جاندا ہے۔ اوے میرا تیرا آنسو کوئی بہتا ہی قیمتی ہوئے دا اپنے مالک دے سامنے آ مسجد دے اندر اللہ دے کولو نماز پڑھ دیاں دعا مانگ دیاں مسجد دے اندر ڈگ پیدا۔ ایک میرا آنسو ہے ایک تیری آنکھ دا آنسو ہے تے ایک صدیق اکبر دی آنکھ دا آنسو ہے، انہوں ڈگن واسطے جگہ ملیے تے محمد مصطفیٰ تے چہرہ پن انوار تے ملیے تے کسے کہن والے نے کہنا کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی میرے برادر نوے اکیلے دے باسیا کھڑیاں دے رہنے والے ادھا گردو آن والے قرآن و سنت دے پروانے آ، میرے بھائی آنسو دا فرق ہویا کر دے، ہر آنکھ وچوں نکلے آنسو دی قدر ایکو جیسی نہیں ہویا کر دی۔ میرے بھائی اج کسے دی آنکھ وچوں آنسو ڈگ دائے، اج کوئی نوجوان روندا ہے جناب محلے والے جمع ہو جاندے نے، اج کوئی نوجوان روندہ ہے جناب رشتہ دار کٹھے ہو جاندے نے، اج کوئی نوجوان روندہ ہے باپ اپنے لگتے جگر نو اپنے سینے نال لگا لیندہ ہے، ماں اپنے سینے نال لگا لیندی ہے، اج کوئی نوجوان روندہ ہے بھائی اپنے سینے نال لگا لیندہ ہے۔ ایک کہندہ ہے میرے بھائی کیوں رونا ہے، اسی جوتے
تیرے سر دے جیوندے جاگ دے ہے وہاں اج کوئی نوجوان روندہ ماں اپنے سینے نہ لا لیندی ہے اے میرے لگتے جگر کیوں رو رہے ہیں اسی جو تیرے سر تے ہے وہاں اج کوئی نوجوان روندہ باپ اپنے سینے نہ لا لیندہ اپنا دست شفقت او دے سر تے رکھ دیندہ اے میرے لگتے جگر کیوں رو رہے ہیں اسی جو تیرے سر تے جیوندے جاگ دے بیٹھے ہاں اللہ اکبر اللہ میرے بھائی ادھر کی ہے ادھر تے میرے نبی علیہ السلام دا باپ بھی کوئی نہیں میرے نبی علیہ السلام دی والدہ بھی کوئی نہیں ادھر تے ماں جمعہ ویر بھی کوئی نہیں میرے بھائی جاؤ نا جا کے انہاں کو لو پوچھو نا جنہ دا اس دنیا دے اندر کوئی نہیں انہاں دے دل تے کی گزر دی ہے میرے نبی علیہ السلام آپ علیہ السلام دا ماں جمعہ ویر بھی کوئی نہیں ایتھے دنیا دے اندر والدہ بھی کوئی نہیں باپ بھی میرے پیغمبر دی پیدائش تو پہلے اس دنیا تو وفات پا جاندہ ہے میرا نبی اپنی آنکھ وچوں آنسو بہاندہ ہے اللہ دی نبی علیہ السلام دی آنکھ وچوں آنسو ڈگ دینے میرے رب العالمین فرمان دینے جدوں میرے نبی دے آنکھ وچوں آنسو گردائے مرش والا خدا خود جبریل نو پیج دینا سونے محبوبہ پریشان نہیں ہونا پھر کی ہویا جے تیرا باپ کوئی نہیں دنیا دے اندر تیری والدہ کوئی نہیں تیرا بھائی کوئی نہیں میں جو عرش والا خدا جیوندہ جاگدہ بیٹھا ہے وہاں ایک دن میرے نبی علیہ السلام اپنے مالک دے سامنے کھڑے نے نماز دی حالت اندر اللہ دے نبی اپنے خالق دے سامنے کھڑے نے نماز دے اندر اللہ دے نبی روئی جا رہے نے آپ دے اکھاں دے وچوں آنسو دیاں جڑیاں لگیاں نے میرے نبی علیہ السلام روئی جا رہے نے نالے رب دے قرآن دیاں تلاوتاں کری جا رہے نے آپ پڑھ دے نے ان تعذبہم فإنہم عبادک ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم میرے نبی روئی جا رہے نے نالے رب دے قرآن دیاں تلاوتاں کری جا رہے نے آپ پڑھ دینے رب انہن ازللن کثیرا من الناس فمن تابعنی فإنہو منی فمن تابعنی فإنہو منی ومن عصانی فإنک غفور الرحیم میرے نبی روئی جا رہے نے نالے رب دے قرآن دیاں تلاوتاں کری جا رہے نے تے کسے کہنے والے نے کہا نا اوہ کدی منگدا دعاواں سی بہ کے یاراں دے وچ کدی روندا کلا جا کے غاراں دے وچ اوے کدی منگدا دعاواں سی بہ کے یاراں دے وچ کدی روندا کلا جا کے غاراں دے وچ کتنا احساس امت دا سی پیر نو ساری عمری ایداں لگندا گیا اللہ اکبر اللہ میرے نبی روئی جا رہے نے نالے رب دے قرآن دیاں تلاوتاں کری جا رہے نے ادھر شوالے خدا نے ویکھیا تے فوری جبریل نو کل دیتا جبریل جی رب جلیل کی آرڈر ہے فرمایا جانا جا کے میرے محبوب نو پوچھ کیا سونے کیوں رو رہے جے جبریل آئے اللہ دے نبی جی کیوں رو رہے جے میرے نبی علیہ السلام فرمان دینے اے جبریل مینو امت دی بڑی فکر لگی ہے مینو امت دا بڑا غم لگے ہے
جبریل گئے اللہ تیرا نبی تے امت دے غم دے اندر روئی جا رہے ہیں. رب العالمین فرماندے نے اے جبریل جی رب جلیل کی آرڈر ہے. فرمایا جانا پھر میرے محبوب نو خوشخبریاں سنا دیو. والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. اے جبریل جانا میرے محبوب نو خوشخبریاں سنا دیو. سونیا میں تینو امت دے بارے راضی کر کے چھڑاں گا, یا انج کہہ لونا سونیا امت دے بارے جی میں تو آکھیں گا میں عرش والا خدا اوویں کر چھڑاں گا. سبحان اللہ میرا نبی میرے تیرے واسطے عرش والے خدا دے کولوں دعاواں کرنے والے اللہ رب العالمین دے کولوں میرے تیرے واسطے التجاواں کرنے والے. یار اج میرا بھی حق بند ہے, اج تیرا بھی حق بند ہے, اس نبی علیہ السلام دیاں تابعداریاں کریے, او دی فرما برداری کریے. اللہ اکبر. میرے نبی علیہ السلام نے کس کس موقع دے اندر کس کس انداز دے اندر اپنیاں مبارک اکھاں دے وچوں آنسو بہائے نے. ایک دن میرے تواڈے پیرو پیغمبر جناب محمد علیہ السلام جا رہے نے, چند صحابہ بھی نال نے. ابوا نامی جگہ تے پہنچے, کی ویکھیا ایک مٹی دی ٹیری ہے, ایک قبر ہے. اللہ دے نبی بیٹھ جاندے نے تے روئی جا رہے نے. میرے نبی علیہ السلام دیاں اکھاں دے وچوں آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے. میرے نبی روئی جا رہے نے. سیدنا عمر فاروق کہہ دیو رضی اللہ تعالی عنہ ویکھیا تے آ جاندے نے. آپ فرماندے نے اللہ دے نبی جی اینا بیزار اینا بے ساختہ روندیا اج تک تانوں نہیں سی ویکھیا. اللہ دے نبی جی کی گل لے سانو بھی کیوں دس دیو اسی بھی رو لئیے. میرے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ تانوں نہیں پتا ایک قبر میری ماں دی قبر ہے, ایک قبر میری ماں آمنہ دی قبر ہے. میرے نبی علیہ السلام نو او بچپن والے ویلے یاد آ گئے ہوں دینا جدو میرے نبی علیہ السلام دی عمر 5 کے 6 سال دی عمر ہے. مکے تو ماں آمنہ دے نال چلے, اے تینہ دا قافلہ مکے تو چلیا یسرب پہنچیا جیدہ نام اج کل مدینہ تو رسول رکھ دیتا گیا ہے. میرے نبی علیہ السلام مدینے پہنچے, مدینے تو واپس آئے نا, ابوا نامی جگہ تے پہنچے. میرے نبی علیہ السلام دی والدہ دی طبیعت خراب ہو جاندی ہے. اللہ دی نبی علیہ السلام دی والدہ نے اپنے لگتے جگر نو سینے تے لٹایا ہے. میرے نبی علیہ السلام دا ماں آمنہ متھا چم دیا ہونگیاں, ماں آمنہ پیار کر دیا ہونگیاں. میرے نبی علیہ السلام دے کدے ہتھاں دا بوسہ دے دیا ہونگیاں. میرے پاک پیغمبر علیہ السلام دی والدہ نے اپنے لگتے جگر نو اپنے سینے تے لٹایا ہے, پیار کرنیاں نے, محبتاں کر رہیاں نے. آپ کہندیاں ہونگیاں نا اے بیٹا میں تینوں عزتاں پاندیاں ویکھنا چاندی سا, میں تینوں جوانیاں ماندیاں ویکھنا چاندی سا. ہر ماں باپ دی خواہش ہوندی ہے, دل دی تڑپ ہوندی ہے میں اپنے بیٹے نو جوان ہوندیاں ویکھاں, او دی شادی کراں, جناب انہوں عزتاں پاندیاں ویکھاں. اللہ اکبر. اللہ ماں آمنہ نے اپنے سینے تے لٹایا ہے, پیار کر رہیاں نے, محبتاں کر رہیاں نے. نال فرماندیاں نے مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کوئی,
اور وچ پردیس مقدر والی تے بات برابر ہوئی تے چھوڑ چلی وچ پردیساں تے بال یتیم نمانا کون ہے خالق حکم ربانا اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام دی والدہ اپنے سینے تے لٹایا تے محبتاں کر رہیاں نے ایسے دوران ہی اللہ دے نبی دی والدہ اس دنیا تو وفات پا جاندیاں نے میرے نبی علیہ السلام نو او بچپن والے ویلے یاد آ گئے ہون دینا میرے نبی علیہ السلام کہندے ہون دینا امی تو کہندی سے نا بیٹا میں تینو جوانیاں ماندیاں ویکھنا چاندی سا میں تینو عزتاں پاندیاں ویکھنا چاندی سا امی اٹھ کے دیکھتے سہی کسے دا پتر ایک پنڈ دا سردار ہے کسے دا بیٹا ایک پنڈ دا نمبردار ہے کسے دا بیٹا ایک ضلع دا نمبردار ہے کسے دا بیٹا ایک صوبے دا سردار ہے امی اٹھ کے دیکھتے سہی اللہ نے تیرے بیٹے نو ساری کائنات دا سردار بنا چھڑے آئے میرے نبی علیہ السلام دے پیارے آنسو کس کس انداز دے اندر اللہ دے نبی علیہ السلام نے اپنی اکھاں دے وچوں آنسو بہائے نے امت دے غم دے اندر اللہ دے نبی علیہ السلام نے آنسو بہائے میرے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اللہ نے مینو اجازت دیتی ہے تے صرف ماں دی قبر دی زیارت دی صرف اجازت دیتی ہے اور کسی چیز دی اجازت نہیں دیتی میرے نبی نے اپنی اکھاں دے وچوں آنسو بہائے نے او دے اندر بھی امت واسطے کوئی نہ کوئی سبق ضرور چھوڑیا ایک وقت ایسا بھی آیا میرے نبی علیہ السلام دا پیارا لگتے جگر آپ دے دل دا چین تے سکون ابراہیم جدو اس دنیا تو وفات پا گئے آپ دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے میرے نبی علیہ السلام روئی جا رہے نے صحابہ فرماندے نے اللہ دے نبی جی کیوں رو رہے جے تسی تے روندیاں نو چپ کرانے والے روندیاں نو دلاسے دینے والے اللہ دے نبی اج خود بھی روئی جا رہے ہو میرے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے ابراہیم میرا لگتے جگر سی میرا پیارا سی میں بڑا ہی پیار کردہ سی اکھاں دا رونا جائز ہے پٹنا کٹنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے واہ ویلے کرنا جائز نہیں اے ایخو جا موقع جی دی زندگی دی کمائی ایک کوئی بیٹا ہوئے اونا والدین دے کولو جا کے پوچھو جنہ دی دنیا دے اندر ایک کوئی بیٹا ہوئے او بھی اس دنیا نو چھڑ کے جلا جائے اونا دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے میرے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے میرا بڑا ہی پیارا سی اے میرے دل دا چین تے سکون سی اے میرے صحابہ اکھاں دا رونا جائز ہے پٹنا کٹنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے واہ ویلے کرنا جائز نہیں اے کیڑا موقع ہے جس موقع تے والدین دے ہوش قائم نہیں رہ جاندے میرے نبی علیہ السلام نے اس موقع دے اندر بھی امت نو حکم دے چھڑیا امت نو سبق دے چھڑیا کہ جدو پریشانی آئے پریشانی نو بھی گزارنا ہے جو اللہ نے اپنی حدہ مقرر کا چھڑیا نے انہا حدہ دے اندر رہ کے گزارنا ہے اللہ رب العالمین دے کولو دعا ہے کہ اللہ سانو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ اطیع اللہ و اطیع رسول دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے جنہ ساتھیاں نے اس پروگرام دا انعقاد کیتا محنتاں کیتیاں انتظامیاں اللہ انہاں سارے ساتھیاں دی محنتاں قبول و مقبول فرما کے سب دے واسطے ذریعہ نجات فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک ماشاءاللہ